الحمد لوليه والصلاة والسلام على نبيه شهادة أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وإمام الكائنات معصومنا ومخدوم الكائنات محمودنا ومحمود المقام عند الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين اللہ جل جلالہ نے کائنات دی ہدایت اور فلاح دارین واسطے اللہ نے انبیاء علیہم الصلاۃ والسلام دا سلسلہ جاری فرمایا اور اے عظیم سلسلہ حضرت آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام تو شروع ہویا اور حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت اور رسالت تے اختتام پذیر ہویا۔ انبیاء علیہم الصلاۃ والسلام دا اے عظیم سلسلہ میں آدم علیہ السلام تو شروع کر کے حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی رسالت اور سیرت تک پہنچایا ہے۔ حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دی نبوت اور رسالت دے زمانے دے اندر یہودیاں نے مشرکین مکہ نو ایک سازش اور تدبیر سکھلا کے تعلیم دے کے بھیجا کہ اس آخری پیغمبر تو سوال کرو، اگر اے سوالاں دا جواب صحیح معنی وچ دے دیتا تا اے اللہ دا سچا پیغمبر ہے، قابل اطاعت ہے، قابل اتباع ہے،
اگر اس 3 سوالوں کا جواب نہ دیتا تو پھر سمجھو کہ یہ اپنے دعوے وچ سچا کوئی نہیں۔ انہاں یہودیاں دی تعلیمات دے مطابق اور سازش دے مطابق مکے دے اندر چند لوگ اکٹھے ہو کے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی خدمت دے اندر پیش ہوئے۔ انہاں سوال کیتا کہ اساں باپ دادے تو چند گلاں سندے آندے ہاں مگر سانو انہاں دی حقیقت دا پتہ۔ پہلی گل اساں اے سندے ہاں کہ اصحاب کہف چند نوجوان اپنی بستی دے اندر انہاں ایک مسئلہ بیان کیتا جس دی بنیاد تے انہاں نو وطنوں بے وطن ہونا پیا۔ اج تک انہاں دا پتہ نہیں چلیا کہ وہ کتھوں چلے کتھے پہنچے انہاں دا کیا ہویا۔ اے گل بھی سانو باپ دادے تو سنی آ رہی ہے، اے شنید ہے۔ دیکھنا چاہتے ہاں کہ اس دی حقیقت کیا ہے۔ اگر تساں اللہ دے سچے پیغمبر ہو تو دسو اصحاب کہف دی حقیقت کیا ہے۔ دوسرا سوال ہے، اساں سنتے آ رہے ہیں کہ ایک بادشاہ ذوالقرنین، قصے بڑے سنن کہانیاں بڑیاں سنیاں مگر ساڈے دل وچ شوق ہے کہ سانو اس دی حقیقت دا پتہ لگنا چاہیے۔ تیسرا سوال ہے کہ اللہ نے یہ گل کیتی کہ ایک روح ہوندا ہے، کہ ہوندا ہے روح، اور اس روح دا پتہ نہیں لگ رہا کہ روح چیز کے ہوندی ہے، کہ انسان ہے اس دا جسم ہے، ڈھانچہ ہے، بدن ہے، قد و قامت ہے، 5 فٹ دا بندہ ہے، 5 من دی لاش ہے، اس دے اندر اللہ پھونک دیندا ہے روح، اور روح آون نال اس وچ حرکت پیدا ہوندی ہے، چلنا پھرنا اٹھنا بہنا، یہ ساریاں چیزاں شروع ہو ویندیاں۔ اس چیز نو اساں دیکھنا چاہتے ہاں کہ وہ روح کیا ہے، اصحاب کہف کیا ہے، اور ذوالقرنین بادشاہ کیا ہے۔ انہاں جدوں یہ سوال کیتا اللہ نے اس سوال دے جواب وچ پوری سورت نازل کیتی، پوری سورت نازل کیتی۔ معلوم ہوتا ہے کہ جڑا اللہ دا پیغمبر ہوتا ہے جب تک اللہ انہوں کوئی گل دسے نہیں وہ اگے بیان، اللہ دے پاک پیغمبر نو اس تو پہلے کوئی گل دا پتہ کوئی نہ ہا کہ اصحاب کہف دی حقیقت کیا ہے، ذوالقرنین بادشاہ دی حقیقت کیا ہے، اور روح دی حقیقت کیا ہے، اس بات دا علم کوئی نہ ہا۔ انہاں لوگاں امتحان وچ پا دیتا، آزمائش دے اندر پا دیتا، اس آزمائش اور امتحان دے اندر اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ پریشان ہو گئے۔ اللہ اپنے نبی دی پریشانی دا حل کرن واسطے عرش برین تو قرآن دی پوری سورت نازل کر دیتی، اور اس سورت وچ اللہ پاک نے انہاں تینوں سوالاں دا جواب بڑی تفصیل نال اور بڑی ترتیب نال دیتا۔ اللہ کریم نے سب تو پہلا بیان دیتا کہ جڑا پہلا سوال ہا او دا جواب دے کے اللہ پاک نے فرمایا کہ او جڑے اصحاب کہف والے ہن، اللہ پاک فرماندے میرا پیغمبر انہاں تیرے کولوں پوچھا ہے، سوال کیتا ہے، اور آ میں تینوں دساں۔ انہاں نو بھی پتہ کوئی نہیں تے تہانوں بھی بولو کہ جب تک میں نہ دساں، چونکہ جانن والا جو میں ہوئے سارے قصے دا مینوں پتہ ہے، حقیقت دا مینوں پتہ ہے، میں اتھے موجود ہاں جدوں یہ واقعہ ہویا
نہ اس دور وچ تسا ہوے تے نہ اس دور وچ یہودی ہن، نہ اے مکے دے مشرک ہن، نہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ تسا موجود ہوے، مگر جتھے واقع ہوئے میں تو اتھائی ہوں، میں تو موجود ہم نا، اس جو کچھ ہویا ہے میری موجودگی وچ ہویا ہے، لہذا اے دی حقیقت ہی میں جاندا اور حقیقت بیان ہی میں کر سکدا۔ اللہ فرماندا ہے نحن نقص علیک نبأہم بالحق، نحن نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی۔ اللہ پاک فرماندے اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ او قصہ اساں بیان کرن لگیاں جڑا قصہ حق کے، حق دا قصہ، سچ دا قصہ ہے میرا پاک پیغمبر محمد الرسول اللہ، اے حق دیاں گلاں میں ہی دس سکدا، اے سچ دیاں گلاں کھول کے میں ہی بیان کر سکدا، اور کسے نو اس گل دا پتہ جو کوئی نہیں۔ اس وقت میرے پاک پیغمبر محمد الرسول اللہ میں آپ تینوں گل حق علی ظاہر کر کے تے بیان کرن لگا، نحنو نقص علیک نبأہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی۔ اے میرے پاک پیغمبرو قصہ اے وے دقیانوس بادشاہ دا دورے، کیڑے بادشاہ دا؟ اے بندہ درمیان بار بار اکھاں بند کرے نہ پے، اس واسطے اے ٹھیک ہو ونجے پہلے ہوشیار ہو ونجے بہتر ہے، جاگ دے پے ہو۔ نحن نقص علیک نبأہم بالحق، اے میرا پیغمبر آ میں تینوں بیان کر کے سناواں حق، میں تینوں دساں او واقعہ سچ، میں تینوں گل دساں پک جے دے وچ کسے نو کدے نہ پوے شک۔ اس واسطے میرا پیغمبر دقیانوس بادشاہ دا دورے، او بادشاہ جبرن اپنے آپ نو سجدے کروا رہا ہوندا ہے اور اپنی عبادت واسطے لوگاں نو آمادہ کر رہا ہوندا ہے، لیکن نوجوان بندے دے دل خیال آ گیا ہے اے تاں انجے بندہ ہے جویں اساں بندے ہاں، اے انجے مخلوق ہے اللہ دی جویں اساں مخلوق ہاں، مخلوق نو سجدہ کرے تاں مزہ تاں نہ آیا، مخلوق سجدہ کرے تا اپنے خالق نو، مخلوق سجدہ کرے تے اپنے رازق نو، مخلوق سجدہ کرے تے اپنے مالک نو، تا مزہ آندے اساں اینو سجدہ کراں تے گل ڈھک دی تے سجدی کوئی نہیں۔ اس وقت انہاں کہ یار گل ساڈے دل وچ بڑے وٹ پے پیندے نے، ساڈے دل دے اندر بڑا تردد پیندا ہوندا پیا، لہذا اساں سجدہ نہیں کرنا۔ ایک نوجوان نے گل سوچی، او جا کے درخت دے تلے بیٹھ گیا، او سکے میں بھی اج سجدے تے نہیں جانا۔ وقت دوے نوجوان دے دل وچ گل آ گئی ہے، او بھی درخت دے تلے گئے، جدوں سارے جمع نو سکے تو کیویں آئے، او سکے تو کیڑے خیال وچ او بندہ ٹیک نہ لا، اے پلر ڈھائے پوسیا، جاگ دے پے ہو۔ اللہ اکبر کبیرہ، جڑے ویلے ایک دوے کولوں پوچھن لگے نے، آکھن لگے نے یارا تو اپنے آون دا کوئی حال سناویں ہاں،
وہ آکھے یار کے حال سناواں اے بادشاہ ویکھو بندہ ہو کے اپنے آپ نو خدا بنا کے بیٹھا ہے، بندوں کے مشکل کشاں سمجھدا ہے، اے سجدے اپنے کرواندا ہے، میں دا سجدہ نہیں کرنا۔ وہ آدھا یار میں بھی اسے واسطے گھر نکل کے آ گیا، وہ آدھا میں بھی اسے واسطے اپنے بستر چھوڑ کے آ گیا، اپنے بنگلے تے کوٹھیاں چھوڑ کے آ گیا، میں بھی سجدہ نہیں کرنا۔ وہ آدھا میں بھی نہیں کرنا، حتیٰ کہ 7 نوجوان ہو گئے کٹھے ہوندے ہوندے کتنے بن گئے؟ 7 بن گئے۔ او 7 نہ ہن لوہے دی لاٹھ ہن، او 7 تے لوہے دی لٹھ۔ عقیدہ اتنا مضبوط ہو گیا کہ وقت دے بادشاہ نال ٹکر لین واسطے تیار ہو گئے۔ انہاں کہ یار ہون کے کریے؟ انہاں کہ بس اساں تا ٹھان لئیے اساں مر سکدے ہاں مگر غیر اللہ دے اگے متھا نہیں ٹیک سکدے، اساں نہیں جھکا سکدے۔ اے اساں اپنے دل وچ تہیا کر لیا ہے اور اپنے دل وچ یقین پختہ کر لیا ہے کہ گردن کٹی جا سکتی ہے، وجود دے بخیے ادھیڑے جا سکتے نے، وجود دے ٹکڑے ٹکڑے تو ہو سکتے ہیں مگر اللہ دی ذات نال کسے بادشاہ نو شریک نہیں کر سکتے۔ عبادت کرساں پکار کرساں نظر نیاز دے ساں تا خالص ایک اللہ دی دے ساں اور کسے دی نہیں دے۔ اللہ اکبر اللہ اکبر۔ جڑے ویلے انہاں نے گل پکا لئی انہاں دیاں گلاں شدہ خبراں پھیل گئیاں، علاقے دے لوگاں تک کہ گل پہنچی کہ یار اے بندے کوئی ساڈے علاقے چ نویں مذہب والے آ گئے، اے کوئی نواں دین گھن کے آ گئے، ساری دنیا تے بادشاہ دقیانوس نو سجدے کرن والی ہے مگر اے بادشاہ دے آگے جھکن والے کوئی نہیں، اے او دی مخالفت تے تلے ہوئے تے او دی دشمنی دل وچ نہ رکھی ہوئی ہے۔ اس واسطے انہاں بندیاں دا کوئی علاج ہونا چاہیے۔ حتیٰ کہ خبر بادشاہ توڑی بھی پہنچ گئی ہے کہ تیرے ملک دے اندر بھی یو جن لوگ راندن جڑے تیرے سجدے دے منکر ہو گئے نے، جڑے تیری عبادت دے منکر ہو گئے نے، جڑے تیری سورو پکار دے منکر ہو گئے نے۔ بادشاہ نو خبر پہنچی تے بادشاہ نے آکھیا انہاں نوجواناں نو جلدی جلدی گرفتار کر کے میرے دربار دے اندر پیش کرو تاکہ میں معاملے دی حقیقت معلوم کراں۔ 7 نوجوان پکڑے گئے۔ 7 نوجوان معلوم ہوتا ہے کہ توحید دی آواز مشرک نو برداشت نہیں ہوندی، وہ کسے نہ کسے شکل دے اندر اس توحید دی آواز نو دباون واسطے ہاتھ کنڈے استعمال کردے اور اپنی تدبیراں کردے مگر اللہ فرماندا ہے جیڑی شے نو میں اچا کراں اونوں کون نیواں کر سکدا ہے؟ انہاں نوجواناں دے دل وچ چنگاری بھرن والا کون ہے؟ انہاں دے دل وچ توحید دا جذبہ خود رب پیدا کیتا ہے۔ اس واسطے بادشاہ دے عدالت دے اندر جدو او 7 نوجوان گرفتار ہو کے آئین او دی عدالت وچ کھڑے ہوئن، اللہ انہاں دا کھڑا ہونا ہی قرآن بنا دیتا ہے، اللہ ٹیپ ریکارڈ لا دیتی ہے، ان سمجھو اللہ پاک نے ویڈیو فٹ کر دیتی ہے۔ اور اللہ پاک فرماندا انہاں دی ایک ایک نقل و حرکت نو میں قرآن بنا دے ساں، چونکہ اے پکڑے گئے تا میری خاطر پکڑے گئے، جکڑے گئے تا میری خاطر جکڑے گئے، مصیبت چاہن تا میری خاطر رہن، امتحان چاہن تا میری خاطر رہن، گھر چھوڑے نے تے میری خاطر چھوڑے نے، بادشاہ نال ٹکر لائی تا میری خاطر لائی۔ اللہ فرماندا جے میں ہی ساتھ چھوڑ دے وا تا پھر تا انہاں دا ولی وارث تا کوئی نہ ہویا۔ اللہ پاک فرماتا ہے جتھے پیو بھی نہیں پہنچا، جتھے ماں بھی نہیں پہنچی، خاندان نہیں پہنچا، کنبہ قبیلہ تے پیر نہیں پہنچا، اتھے میں آپ آیا انہاں دی دادگیری واسطے، انہاں دی دستگیری واسطے، انہاں دی نصرت تے امداد تے اعانت واسطے میں آپ آ کے انہاں نو تسلی دیتی۔ اس لے جڑے ویلے بادشاہ نے پوچھا ہاں کیا خیال ہے کہ نواں رفڑ پایا تساں ساڈے علاقے؟ توجہ ہے؟ توحید بیان کرو تو مشرک نو لگدا رفڑ ہی ہے۔ توجہ ہے؟
وہ آدھا چنگے بھلے یاریاں کھاندے پیا سے، چنگے بھلے چاول بریانیاں کھاندے پیا سے، اے ساڑے ڈھیڈ تے آ کے چنگی کر کے لت ماریے بادشاہ کسے پاسے دا چھوڑیا کوئی نہیں، ساڑیاں نیازاں چلیاں گئیاں، ساڑی سور و فخار چلی گئی، ساڑیاں رجبیاں چلیاں گئیاں، ساڑے کونڈے چلے گئے، ساڑیاں بادشاہ خیراتاں چلیاں گئیاں، ساڑے چاول حلوے مانڈے چلے گئے، اساں تا کسے کھاتے دے رہ کوئی نہ، انہاں نواں چکر آ کے پایا، اے پتہ نہیں کتھوں ہیں تے کون ہیں تے کیا بیان کرنا چاہتے ہیں۔ جڑے ویلے بادشاہ نے پوچھا سناؤ کیا چکر ہے؟ انہاں آکھا سن وقت گل پوچھی ہی تک کان کھول کے سنی۔ اللہ اکبر۔ اسے لئے وہ بولن تے بول کے اللہ کریم فرماتا ہے انہوں نے اعلان کیتا ہے اِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اِذْ قَامُوا جڑے ویلے کھڑے ہوئے بادشاہ دے سامنے، اللہ اکبر، جابر بادشاہ دے سامنے کھلونا کہنا سوکھا کام میں، جنہ بادشاہاں دے ہاتھ دے اندر تلواراں موجود ہوئے، حکم تے اشارے دی دیر ہوئے، انہاں بادشاہاں دے سامنے سینہ تان کے کھلوتے ہوئے، آنکھیں چ آنکھ پا کے تے کھڑے ہوئے نے۔ اس ویلے بادشاہ دے ہن سناؤ کیویں حال ہے، اس ویلے پتہ کہ آندے فقالو ربنا رب السماوات والارض، سن بادشاہ ساڈا پروردگار ہوے جڑا زمین دا وی رب ہے، آسمان دا وی رب ہے، تے زمین آسمان دے درمیان سارے جہان دا وی رب ہے۔ اساں او دے پجاری ہاں، اساں او دی پوجا کرن والے ہاں، اساں او دی عبادت کرن والے ہاں، اور کسے دی عبادت کرن والے کوئی نہ۔ اس ویلے بادشاہ دے سامنے جڑے ویلے گل پہ کریں دے تے نال پیا دینے، سن لے دعا کرنا نال لن ندعو من دونہ الہا لقد قلنا اذا شططا، ساڈے تے امید نہ رکھی۔ اللہ اکبر۔ لن ندعو، بڑی تاکید نال، بڑی جرت نال اور دلیری نال گل پہ کر دین، ساڈے تے امیداں نہ رکھی، اساں تیرا سجدہ نہیں کرنا، اساں تیری پکار نہیں کرنی، اساں تینوں اللہ تو علاوہ الہ تے مشکل کشا نہیں مننا۔ اگر اساں اللہ نو چھوڑ کے کسے بادشاہ نو الہ من گننا، اللہ نو چھوڑ کے، توجہ ہے، اللہ نو چھوڑ کے کسے کائنات دے نبی ولی نو اپنا مشکل کشا من گننا تے اس گل دا اقرار چکنا زبان نال لقد قلنا اذن شططا، اس دن ساڈے نال دا پاگل جہان وچ کوئی نہیں، بے وقوف جہان وچ کوئی نہیں، جھلا جہان وچ کوئی نہیں، حالانکہ اللہ نے سانو عقل عطا کیتی، اللہ نے سانو معلوم ہوندا ہے جتھے عقل ہوے اتھے شرک، تے جتھے شرک آوے شرک دی سب تو پہلی سٹ جڑی ہے وہ کتھے لگ دی ہے؟ وہ عقل تے لگ دی۔ آدھے نا کہ رب رسے تے مت خسے، ہاں جدو رب ناراض ہوندا ہے تے بندہ قبر تے موتھا ہوندا ہے، جا کے کسے نبی ولی دے اگے ہاتھ جوڑ کے حاجت روا تے مشکل کشا انہاں نو آکھن واسطے تیار ہوندا ہے، اس لے سمجھو اے دا دماغ، ہاں بھی جاگ دے پے ہو۔ شرک سب تو پہلی سٹ کتھے ماردا ہے؟ عقل تے ماردا ہے۔ اس واسطے مشرک آدمی دی عقل نہیں ہوندی،
موحد آدمی اس لیے موحد بنتا ہے جدوں وہ دی عقل سلامت ہوندی ہے. عقل سلامت ہوندی ہے انہوں پتہ ہوندا ہے اے مویا پہ ہے تے او زندہ ہے. میں اس زندہ نو چھوڑ کے اے دی عبادت کس طرح کراں؟ میں اس دی عبادت کرنی ہے, میں او دے نا دی نظر دیونی ہے, نیاز دیونی ہے, عبادت کرنی ہے, ریاضت کرنی ہے, او دا سجدہ کرنا ہے, رکوع کرنا ہے, ذکر کرنا ہے, شکر کرنا ہے. او بندہ عقل نال سوچ کے آتا ہے کہ مردے دی بجائے او دی عبادت کرا جڑا ہمیشہ زندہ ہے, جس واسطے قبر کوئی نہیں, جس واسطے موت کوئی نہیں, جس واسطے کمزوری کوئی نہیں, جس واسطے بے زوری کوئی نہیں. عبادت تو او دی کرا جڑا ہمیشہ شہزور ہوئے. او عقل نال سوچ کے فیصلہ کردا ہے اور اس عقل دی بنیاد تے او توحید اختیار کردا ہے تے شرک نو چھوڑ دیندا ہے. انہاں کے جناب لن ندعو من دونہ الہا لقد قلنا اذا شططا. اگر اساں شرک شروع کر دیواں, اللہ نو چھوڑ کے غیر دی پوجا شروع کر دیواں, تا سمجھو اساں وڈے بے وقوفاں, وڈے پاگلاں. حالانکہ اللہ نے سانو عقل عطا کیتی, اس عقل دی بنیاد تے اساں رب نو پہچان لیا, رب نے سانو اپنی سنجان عطا کیتی. لہذا ساڑے کلو امید نہیں رکھنی, اسے کم نہیں کرنا. اور کیا دن ہؤلاء قوم اتخذوا من دونہ آلہا لولا یاتون علیہم بسلطان بین. ساڑی قوم تبے وقوف ہے, عقل تو خالی ہے کہ اللہ نو علاوہ اور غیرہ نو جا کے عبادت واسطے پکار رہے نے, انہاں دی عبادت واسطے انہاں دے اگے جھک رہے نے. ساڑی قوم والے تب پاگل ہو گئے مگر اساں پاگل کوئی نہ, اساں بے وقوف کوئی نہ. سانو اللہ نے عقل عطا کیتی تے مسئلہ سمجھ آ گیا. ساڑی قوم والیاں کولو دلیل بھی کوئی نہیں, اپنے مذہب تے دلیل بھی کوئی نہیں. کوئی انہاں مردیاں نو کیوں پکار رہے ہو, انہاں پتھراں دی پوجا کیوں کر رہے ہو, انہاں مورتیاں دی پوجا کیوں کر رہے ہو؟ انہاں کولو اس گل تے دلیل بھی کوئی نہیں. اگے پتہ کیا دینے او لوگو سن گنو اللہ پاک نے سانو ہدایت والا, اے ہدایت والا تے صحیح رستے والا انعام عطا کیتا ہے. اساں اللہ دے انعام دی بے قدری. بادشاہ دے سامنے جدو ان ڈٹ کے اعلان کیتا نا, بادشاہ کہ یار مینوں انہاں دی جوانی تے بڑا ترس آندا ہے, اس واسطے اینوں اج رات مہلت دیو کہ سوچ کے فیصلہ کریں کہ انہاں ساڈی عبادت کرنی ہے یا کسے اور دی کرنی ہے. یہ سوچ لویں ہو سکتا ہے. سب تو پہلے میں تیرے نال گل کیتی ہے, اگے آ, اٹھ کے آ جا, ایتھے آ میرے کول. اللہ اکبر, مجاہد بن, مجاہد, ہاں گھٹ مجاہد دے. جاگدے پے ہو کہ ستے پے ہو؟ تساں اکھاں تے کنٹرول نہیں کر سکتے تے پورا ملک پہ ہے تواڈے پیچھے. اللہ اکبر کبیرہ. اللہ دے پاک باز بندے جدوں بادشاہ مہلت دیتی, انہاں کہ یار ہن گل اے وے جے ایتھے رہندے آں تا انہاں سانو یا تا مار دیونا ہے, یا دوئی گل ہے کہ انہاں اپنے مذہب وچ دوبارہ جبرن ساڈے اتے زور پا کے آکھنا وہ شرک والا مذہب قبول کرو, اور شرک والے مذہب تو بغیر گزارا نہیں ہوندا. اس واسطے اساں اے دین ہی بچاونا چاہتے ہاں تے دوبارہ شرک بھی نہیں کرنا چاہتے, تے اے پیغام اپنے تو ہٹ کے دوئے لوگاں تک بھی پہنچاونا چاہتے ہاں. اس واسطے جے اسا قتل ہو گئے تو ساڈا دین اتھائیں دفن ہو ونجنا ہے, اگاں کسے تک گل پہنچنی کوئی نہیں. اتھے رہ کے اسا انہاں والا دین مننا کوئی نہیں, لہذا اتھوں ہجرت کریے, کوئی اگلا معاملہ ویکھ دیاں, اللہ پاک کوئی سیدھا راہ وکھا دے سی. ہو سکتا ہے یہ وچ میں برکت ہووے, اللہ دے طرفوں کوئی مزید بہتری والا معاملہ ہووے. انہاں راتوں رات اپنا علاقہ جڑے ویلے علاقہ چھوڑ دے پائن,
اس ویلے جاندے بھی پین تے نال نال اللہ دے دربار دے اندر دعا بھی کردے جا رہے ہیں، چونکہ نویں بندے نہ جتونی گھروں کوئی نہیں نکلے، نویں بندے نہ رستیاں دے واقف کوئی نہیں، گلیاں محلیاں علاقیاں دے واقف کوئی نہیں، اللہ نال گل کر کے آدھے اللہ تیری خاطر جو ویندے پایا تے کہ آدھے نے ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ ساڈے معاملے نو تو درست نہ کرے تے کدے ساڈے کولو نہیں ہوندا، جے تو ساڈے تے رحمت نہ کرے تے رحم کرن والا کوئی نہیں۔ او کرم کماون والیاں تو آپ اپنا کرم کریا، او رحمت وساون والیا تو آپ رحمت وساویاں۔ اس واسطے اساں تیرے جو محتاج ہاں، سانو رستہ وکھا دیویاں۔ اللہ نے ایسا راہ وکھایا، سبحان اللہ، گل جو اللہ نال کیتی، اللہ نے ایسا راہ وکھایا، پہاڑ والے پاسے رخ چا ہویا، جڑے ویلے پہاڑ دی چوٹی تے پہنچ دینے، اتوں بھی پہاڑے تلے بھی پہاڑے، درمیان چ غارے، درمیان چ بڑی کھلی غار ہے، اس غار دے اندر انہاں 7 نوجواناں نے، اللہ اکبر، انہاں کہ یار سب تو بہترین ٹھکانہ ایہو لگدا ہے، ایک تا دھوپ زیادہ کوئی نہ لگ سی، دھوپ گرمی تو بچے راساں تے دوئی گل لے کے اتھے آون ونجڑ والا وی شور شرابہ کوئی نہیں، تھکے بہواں رستے دا اونج پتہ کوئی نہیں، تھوڑی دیر ہی تھائی آرام کرساں، وقت آپے جدو اٹھساں تے اگلی منزل والے پاسے جا کے سوچ سجے ساں، اس ویلے جڑے ویلے ونجن لگے نے، اس ویلے اللہ پاک فرماندا ہے اپنے طور تے دعاواں منگدے جا رہے ہیں تے اپنے طور تے گلاں کردے جا رہے ہیں، انہاں دے پیچھے کتا لگ پیا، انہاں دے پیچھے کتا لگ گئے، او وٹا چاہ کے مارن، تھوڑی دیر کتا دور ہٹ کے ونجے وقت دیکھیں تے پھر کھوریاں تے چڑھے ہوئے، وہ وقت ہٹاویں تے پھر انہاں کہ یار وقت ضائع نہ کرو، ہو سکتا ہے اے بھی ساڈے نال ونجنا چاہندا ہوئے اے ساڈے نال ونجنا چاہندا ہوئے تے اساں ایویں نو دسائی رکھاں، انہاں وٹا چھوڑ دیتا، اپنی منزل تے ٹر پئے، جدو غار دے بوہے تے پہنچے او اندر، وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ، او تا اندر چلے گئے مگر کتا غار دے بوہے تے، غار دے منہ دے اتے بیٹھ گئے، چوکیدار بن کے، پہرے دار بن کے تے بیٹھ گیا، مگر اللہ دے بیٹھن دی حالت، سبحان اللہ سبحان اللہ، او دے بیٹھن دی حالت قرآن بیان چا کیتی، اللہ فرماندا ہے قلبہم باسط ذراعیہ بالوسید، جڑے ویلے ولیاں دے دربار تے بیٹھے، ولیاں دے دروازے تے بیٹھا، انج کر کے نہیں بیٹھا، انج کر کے ہاتھ کر کے نہیں بیٹھا، ذراعی ہے بازو زمین تے بچھا کے بیٹھا ہے تاکہ دنیا نو پتہ لگے انہاں کولوں منگدا نہیں، انہاں دے اگے ہاتھ پھیلاندا کوئی نہیں۔ اس وقت ولیاں نال جے کتا ٹر پوے، ہومن ولی گھنگرو والے نہ ہومن نا، ہاں کنٹھے کلابے والے نہ ہومن، ہو جنہ للکاں پائیاں ہوندیاں، توجہ ہے، ہو زنجیر پائے ہوندے نے، چھیل چھبتڑ کیتے ہوندے تے نہ رکھی ودے ہوندے کین، اے اللہ دے ولی ہیں، ولی اپنی عادتاں تو پہچانے ویندے، او بندے نو خود بخود پتہ لگدا ہے کہ اے بندہ اللہ دا ولی ہے۔ ایویں ہر بھنڈ، ہر نٹ، ہر چرسی، ہر بھنگی اپنے آپ نو ولی آکھے تے ولی بن، آ ولیاں دا حال سن جنہاں نو قرآن ولی آکھے، انہاں نال کتا ٹرے، اس کتے دی حالت وے انہاں دے بوہے تے بیٹھے تے ہاتھ
تلے سٹ کے بیٹھے انہاں دے ہاتھ اتاں کھڑے نہیں کیتے انج حالت نہیں بنائی جویں کوئی بندہ ہاتھ اٹھا کے کسے دے کولوں کوئی فریاد کر رہا ہوندا ہے مگر اللہ فرماندا ہے اس کتے نے اپنے ہاتھ تلے سٹے ہوئے نے او دسنا چاہندا ہے میں انہاں دا محتاج نہیں میں او دا محتاج ہاں جے دے محتاج اے ستے پین تے میں انہاں دی چوکیدار ہی واسطے مقرر ہو گیا اللہ دے طرفوں او اتے بیٹھا ہوئے ہیں اللہ پاک فرماندا ہے لوگ پیچھے دوڑے نے بادشاہ دوڑے نے انہاں دے وزیر تے مشیر تے فوج تے آرمی او ساریاں دوڑ پئیاں نے کہ جناب پکڑو پکڑو انہاں نو جکڑو جکڑو اے کون جڑے ساڈے علاقے دے اندر انہاں ادھم مچا دتا اللہ دی توحید دا انہاں تا شرک دے دروازے بند کر دیتے نے انہاں تا کفر دا صفایا کر دیتا ہے جلدی جلدی کرو سمیٹو تے پکڑو انہاں نو پکڑو تے جکڑو تے دکڑو تے ڈھکو انہاں نو جیل دے اندر پاؤ جڑے ویلے پیچھے دنیا دوڑی ہے او اس ویلے غار دے بوئے تے پہنچ چکے ہیں اندر جا کے لیٹ چکے ہیں اللہ نے انہاں 7 ولیاں دی حفاظت کیتی ہے غار دے بوئے تے کتا بٹھا دیتا ہے انہاں کہ یار جی ایتھے آویں نا تا کتا تا نہ ہووے اے کتا تا ڈر کے بھج گیا ہووے جڑا کتا ڈیرا لا کے بیٹھا معلوم ہوندا ایتھے بندہ کوئی نہیں ایتھے رہن والا کوئی نہیں او اونج پیچھے ہٹ کے آ گئے نے حتیٰ کہ کسے بندے نے غار والے پاسے جھانک کے ویکھن دی کوشش کیتی ہے چلو یار کتے نو پاسے کرو تھوڑا جہا جھانک کے تاں ویکھاں جڑے ویلے اندر جھانک کے ویکھن لگے نے اللہ فرماندا ہے تحسبہم ایقاظا وہم رقود تحسبہم ایقاظا وہم رقود ویکھن والا جڑے ویلے اندر جھانتی مار کے ویدا او سمجھدا ہے تاں اکھاں پھاڑ کے بیٹھے تے بھکھے بھانے بیٹھے نے ہونیاں سانو انہاں نوچ لونے تے کھان لونے حالانکہ ستے پین مست نیندر دے اندر خراٹے پہ مار دین مگر آنکھ اج کھلی ہوئی ہے جیویں کوئی بندہ ڈراکلی آنکھاں کٹ دے کسی نو ڈراون واسطے اکھاں جویں دے انج کیتی پین مگر پے ستن اللہ حالت انج بنا دیتی کہ مشرک چھڑا ویکھے تے وضو او مشرک ستے موحد کو بھی ڈردا ہے جاگدا موحد تو اور گل ہے نا اللہ دا ولی ہووے موحد ہووے تے ستا پیا ہووے تے مشرک ستے موحد نو بھی ویکھ رج کے ویکھنا چاہے تاں بھی اللہ دے چہرے دا روب اتنا بنا دیندا ہے کہ مشرک 7 میل دور ہٹ کے لگدا ہے کہ اتھوں لگے تے متا آمنا سامنا ہو ونجے اس واسطے اللہ نے ولی وچ کمال رکھیا کہ او دے چہرے دی ولایت ہی ایسی ہوندی ہے کہ کوئی کھٹا ٹیٹ مشرک تے بدتی اس ولی دے چہرے نال اکھ پا کے 5 منٹ نہیں بیٹھ سکدا جاگدے پئے ہو کہ ستے پئے ہو اچھا اگے مسئلہ چلیا او بندے تا اتھے ستن کے تھوڑی دیر واسطے آرام کر دیا او جناب ستن تقریباً 9-10 بجے تے جڑے ویلے انہاں دی اکھ کھلی ہے او ٹائم ہے عصر دا او کیڑا ٹائم ہے او ستے پین اللہ پاک فرماندن والا بسو فی کہفہم سنین وازدادوا 9 او تھوڑی دیر واسطے ستن اساں زیادہ دیر واسطے سوا دیتن او تھوڑی دیر واسطے لیٹن اساں زیادہ دیر واسطے انہاں نو لٹایا تے انج کر کے ستے والا بسو فی کہفہم سنین وازدادوا 9 3 صدیاں تے 9 سال توجہ ہے
اللہ پاک فرماندے میں انہاں نو انج سوا دیتا 309 سال تو نہیں ستے رہن انہاں نو بھوک بھی نہیں لگی تے پیاس بھی نہیں لگی اپنی جگہ تے ستے رہن اللہ فرماندا جڑے ویلے پاسا تھکن لگیا اس ویلے میں انہاں دی ماں تن کول کوئی نہ آئی انہاں دا پیو بھی نزدیک کوئی نہ آئی میں آپ انہاں دے پاسے بدلیندا رہا میں آپ انہاں دے پاسے پرتیندا رہا چونکہ آیا نے میرے نام تے مارا کھا کے آیا نے میرے نام تے بدنامیاں چاہ کے آیا نے میری توحید واسطے وطنوں بے وطن ہو کے اس وقت سارا معاملہ انہاں دا میں آپ سنبھالیا تے کنج سنبھالیا اللہ پاک فرماندے نُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ میں انہاں دے پاسے سجے تے کھبے کردا رہا تاکہ پاسا انہاں دا تھک بھی نہ ونجے چونکہ مدت بہت بڑی گزارنی ہے انہاں لوگاں نے اللہ پاک فرماندے نے جڑے ویلے او ستے رہن آخر کار ایک موقع ہو جے آ گیا کہ میں آپ اللہ نے انہاں نو اٹھاون دا پروگرام بنایا کہ ستے رہے تے مسئلے دی گل کھلنی کوئی نہیں ستے رہے تے پتہ لگنا کوئی نہیں اللہ پاک فرماندا ہے میں کہ کیتا وَكَذَلِكَ بَعَثْنَاهُمْ لِيَتَسَالُوا بَيْنَهُمْ میں آپ پروگرام بنایا کہ انہاں نو جگاواں توجہ ہے انہاں نو جگاواں مسئلہ سناواں تاکہ مسئلے دا پتہ لگ ونجے جے ستے رہ گئے ستیاں دا پتہ کسے نو نہیں لگنا نہ مسئلے دا پتہ لگنا ہے نہ دین دا پتہ لگنا ہے نہ انہاں دے آمد رفت دا پتہ لگنا ہے نہ انہاں دے بے وطن ہون دا پتہ لگنا ہے نہ انہاں دے سفر دے منزل دا پتہ لگنا ہے اس وقت اللہ فرماندا باسناہم لیتسالوا بینہم میں انہاں نو اٹھایا باس نہ ہو مسا آپ اٹھایا او تا انج ستے پن جو لوریاں دیون والا جو آپ ہے اللہ پاک فرماندا ضربنا علی آذانہم میں انہاں دے کناں تے رحمت والے ہتھاں نال تھپکیاں دے کے انہاں نو سمائی رکھیا انہاں نو آرام کرائی رکھیا او آرام چھڑو تا کدے اٹھن والے کوئی نہ باسناہم جیویں میں تھپکیاں دے کے سوایا اویں چپ کر کے انہاں نو دوبارہ اٹھایا اللہ فرماتا اٹھو گل کرو میں ریکارڈنگ تک کراں تہاڈی گل کرو میں ریکارڈ کر کے تے محمد دی امت دا خزانہ بناونا چاہندا انہاں دے ایمان نو جگاونا چاہندا اللہ نے اصحاب کہف نو جگا کے تیرے میرے ایمان نو جگا دیتا ہے اور تیرے میرے ایمان نو سنوار دیتا ہے او جڑے ویلے جاگن نا اس لئے پتہ کیا دن قالا قائل منہم یا اٹھن تے انہاں دے درمیان اللہ اکبر جڑے ویلے اٹھ دے گئے اسے ویلے دو ترے پالٹیاں بن گئیاں نے ایک پالٹی نے سوال کیتا ہے ایک پالٹی نے سوال کیتا ہے قال قائل منہم کم لبثتم جڑے ویلے انہاں سوال کیتا سوال انہاں دا یار اے تا دسو کتنی دیر تک ستے رہے کتنی دیر تک ستے رہے کتنی دیر تک آرام کر دے رہے آرام دی مدت دسو جڑے ویلے ایک بندے نے سوال کیتا ہے ایک پالٹی نے سوال کیتا ہے اگوں دوئی پالٹی نے جواب دیتا ہے تے پتہ کہ ادھر کالو لبسنا یومن او بعض یوم یار ساڑھے اندازے دے مطابق اندازہ لائے نے
کیونکہ ستیا سے 10 وجے ناشتے دے ٹائم تے اٹھ دے پایا دیگر ویلے، شام ہی کوئی نہیں، رات بھی کوئی نہیں، اجے دن بھی پورا مکہ کوئی نہیں، اس وقت ادھی دہاڑے یا پونی دہاڑے، پوری دہاڑ بھی نہیں بندی، پورا دن بھی نہیں بندا، اس وقت اساں اس حال دے اندر آ کے بیٹھے ہوئے ہاں کہ اساں ادھا پونا دن گزارے، اور تا کوئی نہیں۔ دوئی پالٹی نے آکھا نہیں نہیں، قالو ربکم اعلم بما لبثتم۔ یار انہاں جھگڑیاں وچ پون دی ضرورت نہیں، ادھے ستے ہاں کہ پورے ستے ہاں، پوری دہاڑ ستے ہاں کہ ادھی دہاڑ، اے جھگڑے دی ضرورت کوئی نہیں، کیوں جو اساں تو ستیا سے ستا تے مویا ستا تے مویا ایک برابر، جیویں موئے نو اپنے سون تے اٹھن دا پتہ کوئی نہیں، ایویں سانو ستیاں نو بھی پتہ کوئی نہیں، اساں ایویں اندازے لاواں تے فائدہ کوئی نہیں، تے پوری حقیقت دا پتہ ساڈی مدت دا اونوں پتہ ہے جڑا ستا نہیں۔ او کون ہے؟ نبی بھی ستا ہے، ولی بھی، پیر بھی، فقیر بھی، جن بھی، انسان بھی، سارے ستن، انہاں نو نیند آئیے، اے مدت اس نو پتہ ہو سی جس تے نیند آئی نہیں، جس تے نیند دا غلبہ ہی نہیں آیا، جس تے تھکاوٹ ہی نہیں آئی، جس نیند نو اپنے اتے حرام کیتا ہے، جیسا کہ میں ہمیشہ جاگدا رہساں، میں ہمیشہ زندہ رہساں، میں ہمیشہ قائم رہساں، میں تھکساں بھی نہیں، میں سمساں بھی نہیں، میں مرساں بھی نہیں، تے میں بھولساں بھی نہیں۔ یہ جزات کون ہے؟ اے خوبیاں کیسے چن؟ اے کمال کیسے چن؟ اے ستا پہ ہوندا ہے، اکھا مل کے آدا ہے، او مدینے کتا پہ پھردا ہے۔ لاکھ لعنت ہے تیرے سون تے لعنت ہے، تیرے دعوے کیتے تے بھی لعنت ہے۔ ستے ولی نو کی پتہ ہوندا جے کی پیا ہوندا ہے؟ اے جاگدا ہوے تے ککھ دا پتہ نہیں ہوندا، اے منہ تے کپڑا پا کے تے میں بات شوق کیلولا کرن لگا تے وچوں بجھساں، کی شے بجھسے؟ توجہ ہے؟ اے ساڈے سامنے آ کے نہ بجھساں تے لتر پسیا پیا ہوے سریوں دے تیل وچ، ہاں سبحان اللہ، تے توحیدی دے ہاتھ پکڑا تے مارے نو دو چار، چوتھے لتر تے پہنچی تے آکسی میں کچھ بھی نہیں ویکھیا، جو آدھا پہ سارا کوڑ کھلا مرے نا۔ اس واسطے کوڑے دعوے کرن والے کولو ہمیشہ بچ کے رہے کرو، گل او مننی چاہی دیئے جس گل دی تصدیق اللہ دا قرآن کرے۔ آسمان تو اڑدا ہویا بندہ دعویٰ کر دے وے، اسی وہ دعویٰ نہیں من سکتے جب تک قرآن تائید نہ کرے۔ انہاں کہ جناب انہاں گلاں نو چھڈو، قالوا ربکم اعلم بما لبثتم، تساں جتنی دیر ستے ہو، تھوڑی تے بھاویں زیادہ، ادھی تے بھاویں پونی، اس مدت نو سوا اللہ دے ہور کوئی نہیں جاندا، اے اللہ دے حوالے کرو۔ تے ہون کے مسئلہ کہ بھوک ڈاڈھی ہن بھوک ڈاڈی تنگ پی کریں دیئے، ستے رہن تے کھادا کوئی نہیں، ستے رہن تے پیتا کوئی نہیں، اٹھن تے بھوک نے ستاونا شروع کر دیتا ہے، پیاس نے تنگ کرنا شروع کر دیتا ہے، جڑے ویلے اٹھے نے اس ویلے پتہ ہے کہ آنکھن لگے نے، آکھن یار انہاں مناظریاں نو چھوڑو تے جھگڑیاں نو چھوڑو، پلے نہ پیاں روٹیاں سبے گلاں کھوٹیاں، اس وقت پہلے ڈھڈ دی سوچو، توجہ ہے؟ وہ حلال دی سوچیں اسا حرام دی سوچیں دے، فرق اتنی ہے، اللہ دا ولی بکھا ہوئے تے سوچے حلال دی، رج ونجے تے سوچے حلال دی، اے دی اکھاں وچ بھی بکھے، اے دے پیٹ وچ بھی بکھے، اے دی حوث تے لالچ ختم ہی نہیں ہوندی، اے آدھا ادو بھی کٹھی کر لواں، ادو آ کے کھا لواں، ادو غریباں دا حق کھادا، ادو یتیماں دا حق کھادا، ادو مسکیناں دا حق کھادا، ادو سکیاں بہناں
جواناں دا حق کھادا، ادو معصوماں دا حق کھادا، یتیماں غریباں دے حق تے ڈاکے مار کے بینک بیلنس بن کے چودھری بن کے بیٹھ گیا، ملک تے سردار بن کے بیٹھ گیا۔ اے حرام کھاون نال کدے ملک نہیں بندا، چودھری حرام کھاون نال کدے نہیں بندا، اے حرام کھاون نال سوائے جہنم دے ہور کوئی علاج کوئی نہیں۔ مگر انہاں ولیاں دا حال ویکھو، او جڑے ویلے اٹھے نے آکھن لگے فَبَعَثُوا أَحَدَكُمْ بِوَرِقِكُمْ هَٰذِهِ إِلَى الْمَدِينَةِ فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا۔ جلدی کرو کڈو پیسے، کچھ پیسے جڑے گھروں لے کے ہیں اللہ دے نام تے خرچ کیتے ہوئے تے کچھ تھوڑے جائیں، بچے ہوئے ہیں جڑے بچ گئے وہ سکے کڈے، او روپے تے پیسے کڈے تے ایک بندے نو آکھن لگے تو ساڈے چوں زیادہ سیاںا لگدا ہے، ساڈے چوں زیادہ چلاک ہوشیار لگدا ہے، اہل پیسے تے جلدی بازار لگاواں ون کے تے اتھوں سودا سلف لے کے آ، کھانے پینے دے اسباب پیدا کر کے آ، جڑے ویلے انہوں پیسے دیون لگے او سکے نو چاہ کے جیب وچ پائے تے آکھن لگے اے خیال کری مت ہر چیز لئی آویں، نا فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا، کھانا لے آویں مگر پاک کھانا، فَلْيَنظُرْ ویکھ کے لویں متا خوشبو سنگے تے منہ وچوں پانی آونی، نا انج نہیں کر، توجہ ہے اے کل خانی پکی پئی ہوئے، تڑکا لگا پیا ہوئے مثالے دار تے اے اتھوں گزر ونجے ہوئے مسلمان، اے ہو سکتا ہے؟ بولو بولو، اس کا پوچھنا ہی کوئی نہیں۔ اس محرم میں جو آئیں تو آڑے کو چیزاں کچھ کدے پوچھیں تو سا تے ہونے سفر دا مہینہ شروع ہوندہ پہ وطا کوئی چوری آونی ہے اتے رومال پہ آونے، سبحان اللہ، اس بادشاہ مچھا نو تیل لا کے پلیٹ سمیت کھا وجنا ہے، اس کیڑا ویکھنا چوری آئیے کہ چوری آئیے۔ ہویا جو پکا مسلمان جے بننا چاہتا ہے تا پیٹ نو وٹ دے چھوڑ، ایک پیٹ تے کنٹرول کر چھوڑ، اللہ دی قسم اس دور دا تو ولی ہے۔ جے تیرے کھاون پیون تے کنٹرول کوئی نہیں، چھوڑ دے سارے دعوے، پھر آنکھ میں اندرا گاندھی دا پتر ہوں، آنکھ میں ہندو ہاں، سکھاں کراڑ دا پتر ہاں، میرا اسلام نال کوئی تعلق نہیں۔ اگر تو دعوی اسلام دا کردا ہے تو سب تو پہلے پہرا دے اپنے پیٹ تے، جو اس سچ کیڑی شاید جانی چاہی دیئے تے کیڑی، اے تے آدھا شکم میں فقیراں تغار خدا، ہر چیز آیت فنا در فنا، اے تا صدوق بڑائی ودا ہے، جیڑی شاید ڈھکن کھولیا تے اندر ساٹھ چھوڑیا، نہیں، جب تک اے دے وچ حلال دا لکمہ نہیں جانا اس وقت تک تیرا سجدہ اللہ دے دربار سجدہ بن کے نہیں جا سکتا، بلکہ الٹا واپس تیرے منہ تے اللہ لعنت بنا کے مارنی ہے۔ وقت کوڑیاں گلنا شروع ہو گئی ہے، کوڑیاں سن دے رہندے ہو، صرف سن دے ہو، منے دے نہیں۔ اللہ کرے جے تسا من ونجو اور منن تو بعد اللہ کرے جی میں وٹ دیتی ودا نا تسا ہی دے چھوڑو، ایک باری جاگ دے ودے ہو کہ ستے پہ ہو، انہاں کے فَلْيَنظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا، ویک کے لے آویں حلال ہے کہ حرام ہے، خیر دے نا دی کوئی چیز نہ چاویں، پاک کھانا ہوئے، پاک غذا ہوئے جڑی ساڑے اندر ونجے، وہ بندہ ٹورن لگا تے آنکھن لگے خیال کریں بادشاہ تے او دے شرطے سانو تلاش ودے کر مطا بازار چوکیں پھر دے پاویں تے تو انہاں نو لب ونجے تو انہاں سانو آ کے مارنا ہے، ساڑی ہڈی پسلی ہے کر دے ونی ہے، اس وقت لا یشعرن بکم احدا، خیال کرنا پیر بھی زمین تے پورا نہیں رکھنا جو کھرا نہ لب ونجے تے ولا یشعرن، ماسک لا کے ونجی جو پہچان بھی کوئی نہ سکے جو کیڑی وستی بھی آیا تے کون آیا تے کیویں آیا، لا یشعرن بکم احدا۔ ولیاں دا عقیدہ سنتے عقیدہ بنا ولیاں والا، ولی قرآن والے کو جن شیطان والے
شیطان والے کولوں بچی تے قرآن والے دے پچھو ٹر پویں۔ قرآن والے ولی آدن جے بندہ ماسک لاوے، جیندہ بندہ اپنے منہ تے نقاب لاوے، نقاب تو پرانی گل ہے، ہن ماسک آکھیا بندہ ماسک کتنی ہو سی؟ کوئی رضائی جتنی ہو سی؟ کوئی کھیس ہے؟ کوئی چادر دی مٹائی ہے؟ نہیں نہیں، کپڑے دی مٹائی بھی کوئی نہیں۔ اے ماسک جنا بریک جی ہے، اے بندہ منہ تے چلاوے، او ست ولی آدن اس نقاب تے ماسک دی وجہ دے نال تینوں کسے پہچاننا ہی کوئی نہیں، انہاں نوں پتہ ہی نہیں لگنا کون آئے۔ ماسک لاوے جیندہ جیندے نوں پہچان، 7 گز مٹی تلو لنڈی چڑی پہچانی پی ہے، اے لنڈی ہے کہ لنڈا ہے، اے اپنا کے پرایا ہے، دوروں آیا کہ نیڑوں آیا ہے۔ بادشاہ سلام ساڑے ون کے دیوڑیں، پیغام ساڑے ون کے دیوڑیں، تو عام پکا کے ساڑے طرف ون کے دے گا ونڑیاں نے، تے حضرت رو ون کے ساڑا پیغام دیوڑیں، انہوں پتہ ہونے کہ کون ہے تے کون نہیں آیا۔ اے ولیاں دا حال ہے ودے لا یشعرن بکم احدا، بندہ اپنے منہ تے پردہ کر لویں تے جیندہ جیندے نو پہچان سکدا کوئی نہیں۔ او یار خیال کریں، ساڑے پیچھے بڑے دنیا پھر دی پئی پکڑن والی، ہو سکے بے غم ہو ونجو۔ او گیا نا بازار، جیڑی گلی وچ ونجے انج ویکھے اے گلی اوہ ہے جتھوں اسا کل گیا سے، اے بازار اوہ نہیں۔ وقت سوچے سوچن چوک کھلے بازار ویکھے، بندیاں نو ویکھے، نہ کوئی بندہ پہچانیا ونجے، نہ کوئی بازار پہچانیا ونجے، نہ کوئی گلی محلہ پہچانیا ونجے۔ او سکے یار پھس تا عجیب نہیں گیا میں، ہن کے کریے؟ او سکے ہور چپ کر کے جڑی ضرورت ہے او پوری کرتے اتھوں نکل، گل کوئی رولے والی ہے۔ او سکے چلو اگے گیا نا، دکاندار نو آدھے او جلدی جلدی یار اے سودا دیویں تے اے دیویں تے اے دیویں، اے لے پیسے۔ او دا مطلب ہی جلدی جلدی دے وے تے میں چاہ کے نکلا جو بندہ کوئی پچھو آ نہ ونجے۔ او جیڑے ویلے جیب وچوں کڈیا نا سکہ تے دکاندار ویکھیا، او سکے صوفی جی ایک کے لئی ودا، او سکے جناب پیسے لئی ودا، کوئی سپ تا نہیں۔ او سکے پیسے ہی ویکھتے اپنی شکل ویکھ، شکل تا بڑی مسلماناں والی نیک بندیاں والی تے فراڈ کیتی ودا۔ او سکے او کیویں؟ آکھے اے پیسے تے نہیں جڑے تو لئی ودا۔ او سکے تو کیڑے پیسے دی گل کردا ہے؟ او سکے جڑا سکہ لئی ودا اے کدوں دا ہے؟ او سکے دقیانوس بادشاہ دا ہے، اے او دے دور دا ہے۔ تو کدوں ایتھوں گیا؟ کہ میں کل گیا تے گزرے پے 309 سال۔ او دکاندار دوے دکاندار نو آدھا یار سکہ ویکھی کیڑے بادشاہ دی مہر لگی ہوئی ہے۔ او سکا وہ بہت پرانا ہی، اس اگلے نو او سکا اے اس تو پرانا ہی۔ پورا شہر کٹھا ہو گیا، شہر جدو کٹھا ہو انہاں کہ پکڑو وے صوفی نو، صوفی 2 نمبر ہی وے جعلی کرنسی 309 سال پرانا سکہ چلائندا ودا، پکڑو اینو۔ انہوں پکڑے نو نہ کہ کریا کہ بادشاہ کو لے ویسا، بادشاہ دی خدمت دے اندر گھن گئے۔ بادشاہ نو جڑے ویلے پتہ لگ گئے سکہ ویکھیں، او سکے کھولو الماریاں تے انہاں دا مقدمہ کڈو۔ سڑیاں کتاباں دے اندر ایک کیس لکھے ہوئے ہیں، 7 نوجوان دقیانوس بادشاہ دے دور مفرور ہو گئے، مینوں اوہے لگ دے جڑے ویلے پرانے کاغذ پٹے نے کیس تے مقدمہ الماریاں چوں کڈیاں نے ایہے نکلے۔ انہیں کہ بس اسے نو قابو کرو۔ او سکے تو کلا نہیں، ہو سکے نہیں میرے نال ہور میرے نال ہور بھی ان پر او چھپے پن غار دے اندر او دور انتے میں کلا آیا۔ انہیں کہ چل چلیے ساڑے نال، چل ساڑے نال جا کے سانو نہ بندیاں نال ملوا، اساں بڑی تحقیق چاہتے بڑی تفتیش چاہ۔ بادشاہ بھی ٹریا، وزیر بھی ٹرے، عوام خواں سارے ٹر پین۔ جڑے ویلے غار دے بوئے تے گئن، اس نوجوان نے آکھیا تساں کھلوو میں انہاں نو جگائی آواں۔ جڑے ویلے اندر گیا انہاں نو جگاون واسطے اللہ فرماتا ہے ضربنا علی آذانہم
میں انہوں بھی سوا دیتا تے جڑے پہلے جاگدے پہن انہوں نے وہ مڑ سائیں گئے بادشاہ تے انتظار ہے کہ نوجوان گیا تے مڑ کے کوئی نہیں آیا عوام انتظار حتیٰ کہ او سارے بندے اسے غار گم سم ہو گئے تے اتلے ناخام ہو کے تے واپس لوٹ گئے انہاں دی آپس وچ ملاقات نہ ہوئی اللہ پاک نے انہاں 7 ولیاں دی اج حفاظت کیتی کہ اللہ نے انہاں دے اکھاں تو دور کر چھوڑیا اللہ عمل دی توفیق عطا فرمائے